والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم نغمے اصحاب کے گانے میں مزہ آتا ہے نغمے اصحاب کے گانے میں مزہ آتا ہے نغمے اصحاب کے گانے میں مزہ آتا ہے نعرہ حق چار لگانے میں مزہ آتا ہے جن میں رضی اللہ عنہم ورضوا آیا جن میں رضی اللہ عنہم ورضوا آیا ایسی آیات سنانے میں مزہ آتا ہے ایسی آیات سنانے میں مزہ آتا ہے جو بھی شیخین کی عظمت کو نہ مانے ان کو جو بھی شیخین کی عظمت کو نہ مانے ان کو روضہ پاک دکھانے میں مزہ آتا ہے روضہ پاک دکھانے میں مزہ آتا ہے مدح اصحاب سے خوش ہوتے ہیں چاہنے والے مدح اصحاب سے خوش ہوتے ہیں چاہنے والے ان کے منکر کو جلانے میں مزہ آتا ہے ان کے منکر کو جلانے
میں مزہ آتا ہے، نغمے اصحاب کے گانے میں مزہ آتا ہے۔ میرا الیاس تعارف جو کوئی پوچھے تو، میرا الیاس تعارف جو کوئی پوچھے تو، ان کا حبدار بتانے میں مزہ آتا ہے، نغمے اصحاب کے گانے میں مزہ آتا ہے، نغمے اصحاب کے گانے میں مزہ آتا ہے، نعرہ حق چار لگانے میں مزہ آتا ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، اج دے خطبہ جمعۃ المبارک اندر تخیلات صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نال چند معروضات تساں احباب دے سامنے عرض کرن۔ تخیلات مطلب صحابہ اکرام دے خیالات، انہاں دی سوچ، انہاں دی فکر، انہاں دی تڑپ۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی سوچ اور فکر بڑی عظیم سی۔ ساڈی فکر ہوندی ہے ایک دوسرے تو اگے بڑھن دی دنیا دے معاملات اندر، صحابہ دی فکر ہوندی سی ایک دوسرے تو اگے بڑھنا ہے نیکیاں اندر۔ ساڈی فکر ہوندی ہے کہ اچھا مکان ہوئے، اچھی دکان ہوئے، اچھی گڈی ہوئے، اچھے معاملات، دنیا دی ریل پیل ہوئے۔ یا پھر ساڈی بعض دفعہ سوچ اور فکر ہوندی ہے فلاں بھی ناکام ہو جائے، اے بھی ذلیل ہو جائے، اے بھی تنگ ہو جائے تے مینوں شان لب جائے۔ مگر قربان جائیے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی فکر اور سوچ اتنی بلند سی، وہ اپنے بھائیاں دے نال حسد بغض نہیں سی رکھیا کردے، بلکہ انہاں دی فکر اور سوچ ہوندی سی کہ اسی بھی نیکیاں اندر سبقت اختیار کریے اور ساڈے بھائی بھی سبقت اختیار کر۔ انہاں دی فکر ہوندی سی اللہ ساڈے تے راضی ہو جائے، فضلا من اللہ و رضوانا۔ اللہ فرماندے نے انہاں دے دل دی تڑپ ہی ہے کہ اللہ دا فضل حاصل ہو جائے اور رب ساڈے تے راضی ہو جائے۔ ایک کوئی منشا اللہ دی رضا، ساڈی آخرت بہتر بن جائے، اللہ رب العالمین راضی ہو جان، اسی جنت دے مہمان بن جائیے۔ صحابہ دی فکر اور سوچ آئی کتے ساڈے اعمال نہ ضائع ہو جائے، کتے اسی نیکیاں پیچھے نہ رہ جائے۔ اسی ساڈی فکر ہے بھی اسی دولت پیچھے نہ رہ جائے، شہرت پیچھے نہ رہ جائیے، کسی لوگاں دے سامنے جناب روڑے اٹکانے آئے پیچھے رہ جائیں، اسی اگے نکل جائیے۔ صحابہ دی فکر سی اسی نیکیاں چگے نکل جائیے، زیادہ تو زیادہ آخرت دے اندر مقام و مرتبہ حاصل کر لئیے۔ اس طرح دی فکر اور سوچ پیدا کرنی چاہیے۔ صحابہ اکرام ساڈے واسطے مشعل راہ، ہر لحاظ نال سانو صحابہ دی سیرت تے غور کرنا چاہیے۔ میں کوشش کرنا ہونا کہ ہر جمعے کوئی یعنی الگ ایک ٹاپک ہوئے جدی معاشرے نو ضرورت ہے اور اسی اودے تے غور و فکر کریے۔ بھائی اپنی سوچ نو بہتر بناؤ، اپنی فکر دی سمت ٹھیک کرو۔ اے دنیا دیاں فکراں تے دنیا دے معاملات اے تے مکنیاں ہی نہیں، بندہ مک جانا ہے، دنیا دیاں فکراں نہیں مکنیاں۔
بندہ سوچتا ہے جی میں جناب اے نہ کیتا تے اے ہو جائے گا، فلاں ہو جائے گا، اینج ہو جائے گا، اینا پریشر اینا پہار ہے میرے تے بندہ مار گیا تے کام تو بعد بھی سارے ہوندے ہی رہندے، گزارے چلدے ہی رہندے۔ ہر وقت فکر اپنی آخرت دی رکھیا کرو۔ دیکھو نبی پاک علیہ السلام نے فرمایا وہ خوش نصیب جی نے ایمان دی حالت ایک مرتبہ میرا دیدار کیتا ہے، اللہ نے اندے تے جہنم دی آگ نو حرام کر دیتا۔ اور او صحابہ جنہاں نو اللہ نے جنت دیاں قرآن وچ بشارتاں دتیاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے بیان وچ بشارتاں دتیاں، او صحابہ اتنی فکر رکھدے سن آخرت دی تے سانو فکر ہی کوئی نہیں، ساڈی توجہ ہی کوئی نہیں۔ لہذا آؤ آج اسی صحابہ دی سیرت نو اس انداز نال ویکھنا ہے کہ صحابہ دی فکر کیسی سی، ساڈے ورگی سی یا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دیاں فکراں اور سوچاں بڑیاں بلند سن۔ اور یاد رکھو سوچ اور فکر تہاڈی اچھی ہوئے گی تے انجام اچھا ہوئے گا، جدوں بندے دی سوچ ہی پیڑی ہوئے گی تے انجام ہی پیڑا ہی ہوئے گا۔ سوچاں اچھیاں بناؤ، فکر اچھی سوچو۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَقَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ، مولا کریم فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، فرمایا سی صحابہ نو اللہ اکبر اعزاز عطا کیتا ہے نبی دے یارانو کہ ایمان انہاں واسطے محبوب بنا دیتا ہے۔ وہ اپنے ایمان نال بڑا پیار کر دینے، معذرت نال اسی تے ٹکیاں واسطے ایمان ویچ لینے ہاں۔ میں پچھلے خطبہ جمعہ دے اندر صحابہ دی استقامت تواڈے سامنے بیان کی دیئے، انہاں ہر طرح دیاں قربانیاں پیش کی دیاں، ایمان تے کوئی کمپرومائز نہیں۔ اللہ فرماتے ہیں وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ، مولا کریم فرماتے ہیں اسی صحابہ واسطے ایمان نو محبوب بنا دیتا ہے اور انہاں دے سینیاں دے اندر ایمان نو اللہ اکبر زینت بخش دیتی ہے، ایمان نو حسن عطا کیتا۔ صحابہ دے سینیاں دے اندر فیصلہ بادیو گل نکتے والی ہے۔ اللہ تعالیٰ نو حضرات محترم صحابہ اکرام ایڈے پیارے اتنے محبوب نے، اللہ فرماتے نے عام لوگاں دی اگر گل ویکھی جائے تے فضیلت لوگاں اندر پوری انسانیت دے وچوں ایمان والیاں دی فضیلت ہے، جڑے ایمان لے کے آگے اللہ دی وحدانیت تے ایمان لے آئے، نبی پاک دی نبوت و ختم نبوت تے ایمان لے آئے، قیامت دے دن تے ایمان لے آئے، تقدیر تے ایمان لے آئے، رب دے فرشتیاں تے ایمان لے آئے، اللہ دیاں نازل کردہ کتاباں تے ایمان لے آئے۔ اے لوگ عظمت والے، شان والے، مقام و مرتبے والے نے۔ اللہ فرماتے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا۔ مولا کریم فرماتے نے ایمان والے عمل نیک کرنے والے انہاں واسطے اسی جنت الفردوس نو تیار کیتا ہے، یعنی پتہ لگیا ایمان والیاں دا بڑا مقام ہے حضرات محترم۔ مگر اس بات تے تسی غور کرو، اللہ فرماتے نے وَلَٰكِنَّ اللَّهَ
حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم. مولا کریم فرماتے نے اسی صحابہ دے دلاں اندر ایمان دی محبت پیدا کی تھی اور ایمان نو اسی زینت بخشیے صحابہ دے سینے اندر. اللہ اکبر کی پتہ لگیا ایمان نو بھی اللہ نے سنگار دیتا ہے صحابہ دے سینے دے اندر دیتا ہے. ایمان نو بھی اللہ تعالی نے حضرات محترم حسن عطا کیتا ہے صحابہ دے سینے اندر عطا کیتا ہے. اور اللہ دے بندے غور کرے اس بات دے تو آنا ایمان تو پیچھے ہٹ گئے سن. اللہ فرماتے نے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اسی انہاں دے سینے چ ایمان نو عزت بخشیے اسی صحابہ دے سینے چ ایمان نو دولت بخشیے اسی صحابہ دے سینے چ ایمان نو حسن دیتا ہے زینت عطا کر دیتی ہے. اللہ اکبر. حضرات محترم اگے اللہ تعالی نے اگے بڑی بڑی گل کیتی ہے کائنات دے رب نے. اللہ رب العالمین فرماتے نے فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان. اور اسی صحابہ دے سینیاں وچوں کفر نافرمانی اللہ اکبر حضرات محترم نافرمانیاں تے بے حیائی والیاں چیزاں نو نکال چھڈیا ہے. اللہ تعالی نے نفرت پیدا کر دیتی ہے صحابہ دے دل اندر نافرمانیاں دے بارے اللہ اکبر گناہاں دے بارے کفر دے بارے فسق و فجور دے بارے صحابہ دے دل وچ اللہ نے نفرتاں پیدا کر دیتیاں نے. تو کہنا ہے صحابہ معاذ اللہ استغفر اللہ دنیا دے لالچ رکھ دے سن. تو کہنا ہے صحابہ معاذ اللہ نبی پاک دے رشتہ دار نے چنگا سلوک نہیں سی کر دے. تو کہنا ہے صحابہ نافرمانیاں کر دے سن. اللہ دا قرآن کہندا پیا ہے وَقَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ. مولا کریم فرماتے نے اسی صحابہ دے دل وچ انہاں چیزاں دی نفرت پیدا کر دیتی ہے. اسی نکال دیتا انہاں دے دلاں وچوں فسق و فجور اسی نکال دیتا انہاں دے دلاں وچوں کفر اسی نکال دتیاں نفرتاں تے عداوتاں تے حسد تے بغض تے کینے کناں دے دلاں وچوں صحابہ کرام دے دلاں وچوں. اللہ اکبر. مولا فرماتے نے اولئک هم الراشدون. ایوئی تے لوگ نے ہدایت یافتہ اے صحابہ دے امام تے شک کرنے والے ہو. اللہ اکبر. اللہ فرماتے نے ایو لوگ نے ہدایت یافتہ ایو لوگ نے کامرانیاں اور کامیابیاں پان والے لوگ میرے پیغمبر دے صحابہ اللہ تعالی نے انہاں دے دلاں اندر ایمان نو زینت عطا کر دیتی ہے. اللہ اکبر. کیتے اللہ تعالی فرماتے نے اولئک کتب فی قلوبہم الایمان. مولا کریم فرماتے نے حشیتاں دے دلاں دے اندر اللہ اکبر ایمان نو پایا ہے ایمان نو رکھیا ہے ایمان ہی ویکھیا ہے انہاں دے دلاں اندر اسی تقوی ویکھیا ہے انہاں دے دلاں اندر اسی پرہیزگاری ویکھیے. اللہ اکبر. ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے اللہ رب العالمین فرماتے نے تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ تعالیٰ فرماتے نے کتے تسی ویکھو گے انہاں نو رکوع دی حالت اندر کتے ویکھو گے سجدے دی حالت اندر. فرمایا ہے جتنے اعمال کردے نے ایکو ہی دل وچ منشا ہے ایکو ہی دل وچ حسرت ہے فضلا من اللہ ورضوانا. اللہ راضی ہو جائے اللہ دا فضل لب جائے اللہ دا کرم ہو جائے ساڈے تے رب دی رضا مل جائے. کہ اللہ تعالی صحابہ کرام دی صفات میں سمداد نال بیان کر دے پہنے. اللہ اکبر. سورہ توبہ والا فرماتے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ.
وبشر المؤمنین۔ اللہ رب العالمین فرماتے ہیں، غور کرے آجے، توجہ کرے آجے، اللہ فرماتے ہیں التائبون، میرے پیغمبر دے صحابہ نے جڑے توبہ استغفار کرنے والے، اللہ کو معافیاں منگن والے، اللہ عابدون، اللہ دی عبادت وچ وقت گزارن والے، اللہ دی حمد و ثنا بیان کرنے والے صحابہ، ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکن فی، فرمایا الحامدون، اللہ دی حمد و ثنا بیان کرنے والے، السائحون، اللہ دے رستے دے اندر نکلن والے، یا پھر اللہ اکبر، اللہ واسطے روزے رکھن والے حضرات محترم، اللہ فرماتے ہیں الراکعون، اللہ دی بارگاہ اندر رکوع کرنے والے، الساجدون، اللہ دی بارگاہ اندر سجدے کرنے والے، الامرون بالمعروف، فرمایا لوگاں نو نیکی دی دعوت دین والے، بھلائی تے خیر خائی دا حکم دین والے، والناہون عن المنکر، اللہ اکبر، اور لوگاں نو برائیاں تو روکن والے، فحاشی بدکاری تو منع کرن والے، الحافظون لحدود والحافظون لحدود اللہ، اور اللہ تعالیٰ دی حدود دی حفاظت کرنے والے، اللہ دیاں حداں نو صحابہ نہیں سی توڑ دے، اللہ اکبر، بلکہ نہ حدود دی حفاظت کرنے والے، وبشر المؤمنین، اللہ فرماتے نے اے تیو مومن نے جنہ واسطے اسی بشارتاں رکھیاں نے، جنہ واسطے مبارکاں رکھیاں نے، اللہ اکبر، کیسیاں بشارتاں، اللہ فرماتے نے وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا من عام ثمرۃ الرزق قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون۔ اللہ اکبر، بشارتاں صحابہ واسطے، مبارکاں صحابہ واسطے، وبشر المؤمنین، فرمایا اے مومن نے جنہ واسطے خوشخبریاں نے۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، میں آج دسنا چاہنا میرے پیغمبر دے صحابہ کیسی فکر رکھیا کر دے، کیسی سوچ رکھیا کر دے۔ آج ظالم کے اٹھ دینے، صحابہ تین انظام تے بہتان نام دینے، لو جی انہوں نے دولت کمان دیاں فکرہ سن، انہوں نے شہرت کمان دیاں فکرہ سن، انہوں نے دنیا دے مال و متا دیاں سوچا سن، غلط باتاں کر دینے۔ اللہ دا قرآن کہندہ ہے وَقَرَّحَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، انہاں دے دلان در تے گلہ اللہ نے رہنی نہیں دیتیاں، اللہ نے انہاں دے سینے صاف کر دیتے نا گلہ تو۔ آؤ میں دسا حقیقت کی ہے، صحابہ دی فکر اور سوچ کیسی ہے۔ اللہ اکبر، غور کرے آجے، صحیح بخاری دی غالباً روایت ہے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ، مہاجر اور غریب صحابہ، فقیر صحابہ نبی پاک علیہ السلام دے کوڑ آئے تے آکے کہنے لگے اللہ دے نبی جی سونے محبوبہ، ساڑھے جڑے احباب انصار نے یا دیگر جڑے مہاجرین نے، انہوں اللہ تعالیٰ نے دولتاں عطا کیتیاں نے، اللہ تعالیٰ نے مال و دولت نہ نوازیا ہے تے سونے محبوبہ مال و دولت دے خرچ کر کے وہ ساڑھے ننو زیادہ فضیلتاں حاصل کر جاندے نے۔ اللہ دے نبی وہ مال دے ذریعے حج کر لیندے نے، وہ مال دے ذریعے صدقہ کر لیندے نے، مال خرچ کر کے غلام آزاد کرا لیندے نے۔ اللہ دے نبی مال ساڑھے کول کوئی نہیں مگر ساڑھے دل دی تمنا ہے اسی بھی اپنے پائیاں طرح دے آدھا نیکیاں کمائیے۔ سوچیا سمجھیا جے، سمجھیا جے، سوچاں تے فکرہ صحابہ دیاں اے نہیں آکھیا اللہ دے نبیوں نے کول مال بہت آئے، ساڑھے کول کیوں تھوڑا ہے، ساڑھنوں ہی زیادہ مال چاہیدہ ہے، دعا کرو سنو دنیا بیاں کوٹھیاں تے بلڈگاں نہ بجامن۔ نہیں نہیں، کہیں دے اللہ دے نبی جی ساڑھے پرہا مال خرچ کر کے زیادہ نیکیاں کما جاندے نے، ساڑھے کولے نہ مال نہیں، اسی
نیکیاں جو پیچھے رہ جانے ہیں. کیسی فکر ہے, کیسی سوچ ہے. اللہ دے نبی دعا کرو نا, اللہ دے نبی جی سانو کوئی ایسا عمل دسو نا کہ اسی بھی نیکیاں چنا تو سبقت اختیار کریے. نیکیاں دی دوڑ لگی ہوئی ہے. اللہ اکبر. نیکی واسطے کوششاں محنتاں پیوں دیاں نے. اللہ تعالیٰ فرماتے نے, توجہ کرے آجے, مولا کریم فرماتے نے, وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. اللہ تعالیٰ فرماتے نے, دوڑو, کوشش کرو, سبقت اختیار کرو اللہ دی مغفرت حاصل کرنے اندر, اللہ دی جنت حاصل کرنے وال. آؤ دوڑو رب دی مغفرت وال دوڑ کے آؤ, رب دی جنت وال دوڑ کے آؤ. او جنت اللہ اکبر جیدہ طول و عرض اللہ نے زمین و آسمان تمہیں بڑا بڑا چھڑے آئے. اللہ فرماتے نے اشیو متقین واسطے تیار کی دیئے. تے صحابہ دیاں دوڑا دنیا دی دولت واسطے نہیں, شہرت واسطے نہیں, مقام مرتبہ بے واسطے نہیں, 14 نمبر داری واسطے نہیں. اللہ دے نبی جی انہاں کول مال بہت ہے تے نیکیاں بہتیاں کماندے نے. ساڈے کول مال تھوڑا تے اسی پیچھے رہ جانے ہاں. اللہ اکبر. تے میرے کریم آقا فرماتے نے, صحابہ پریشان نہ ہو, تانوں میں انج دا عمل دسنا وا. اللہ اکبر. اگر تسی کرن لگ جاؤ گے تو آڈے برابر نیکیاں کسے دیاں نہیں ہون گیاں. کیسی فکر ہے. اللہ دے نبی دسونا, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا, میرے صحابہ جدوں فرضی نماز پڑھیا کرو تے فرضی نماز دے بعد 33 مرتبہ سبحان اللہ, 33 مرتبہ الحمدللہ, 33 مرتبہ اللہ اکبر یا 34 مرتبہ اللہ اکبر. فرمایا اے اللہ دے ذکر دے کلمات پڑھ لیا کرو تو آڈے برابر کسے دیاں نیکیاں نہیں ہون گیاں. تھاڑے تو اگے کوئی نہیں لنگے گا, البتہ جڑا بندہ عمل کرے گا وہ تھاڑے برابر ہوئے گا. اللہ اکبر. ذات محترم کیسی فکر تے کیسی سوچ ہے میرے پیغمبر دے صحابہ دی. لہذا سونیو بیرو تسی بھی انج دیاں فکراں بناؤ. اے نہیں آکھنا اونے ایک کوٹھی بنائی میں 2 بناواں. ساڈے مقابلے بڑے عجیب نے, نیکی تے کوئی مقابلہ نہیں. وہ ساڈے جناب منڈے دا بیاہ رکھ لین نا چوری صاحب, تے آندے نے بھی ہن کینوں بلانا ہے بھئی, آندے نے بھی کوئی چنگا جا تے بلائیے. پھر کہندا ہے چودھریاں جدوں منڈا ویا سی انہاں کینوں بلایا, انہاں لونے والا بلایا سی. کنے پیسے لیندا 5 لاکھ, انہاں کہا ویچ کلا اپاں 10 لاکھ والا بلانا. ساڈے مقابلے انج دے بے حیائی دے اور دنیا دے فسق و فجور دے مقابلے صحابہ دا مقابلہ کیے نیکیاں چگے لنگنا, موتیاں نیکیاں کمانیاں. اللہ اکبر. صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا مقابلہ نیکیاں بہتیاں کما لئیے, نیکیاں سبقت اختیار کر جائیے. صحیح بخاری دی روایت حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے, ہر موقع تے حضرت ابو بکر صدیق پہلا نمبر لے جایا کر دے, ہر موقع تے نیکیاں زیادہ لے جایا کر دے. اللہ دے نبی اعلان فرمایا آج تواڈے مال دی ضرورت ہے. حضرت عمر فرماندے نے, انہاں دنوں مینوں اللہ تعالی نے مال عطا کیتا سی تے میں پکا ارادہ بنا لیا, پکا ارادہ اج تے ابو بکر نوں اگے نہیں لنگن دینا. اج میں بہتا مال خرچ کراں گا, اج میں بہتا صدقہ کراں گا, زیادہ نیکیاں میں لینیاں نے, حسد بغض عداوت نہیں, نیکیاں دی دوڑ لگی ہوئی ہے. وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ. اللہ تعالی دی جنت دے ول سفر ہے. اللہ اکبر. محنت کر رہے نے, گھر دا مال جناب جمع کیتا تے جنہ مال سی ادھا مال لے کے نبی پاک دی مجلس اندر آگے تے آقا علیہ السلام فرماتے نے, عمر کنے کے چھڑ آئے ہیں, کتنا لے آئے ہیں؟ فرمایا اللہ دے نبی جنہ اللہ نے نوازیا ادھا گھر چھڑ آیا ہاں, ادھا تواڈے واسطے لے آیا رب دے رستے اندر. فرمایا ابو بکر توں کی لے کے آیا؟ فرمایا سونیا جو لبیا لے آیا ہاں, گھر اللہ تے اللہ دے محبوب دا پیار چھڑ آیا ہاں.
سبحان اللہ کیسی فکر تے سوچ میرے پیغمبر دے صحابہ دی لہذا صحابہ نال محبت کرنی ہے پیار کرنا ہے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اللہ اکبر او صحابہ ایمان نال جنہاں نوں پیار ہو گیا ہے او صحابہ جنہاں دے سینے چ ایمان نوں اللہ نے زینت عطا کر دیتی ہے اللہ اکبر شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں روحماء بینہم پڑھ دارا قرآن وچ ایڈی شان والے آند شک نہ کر ایمان وچ روحماء بینہم پڑھ دارا قرآن وچ ایڈی شان والے آند شک نہ کر ایمان وچ تیرے وصال نال نال وقت گئے گزار ہیں تیرے وصال نال نال وقت گئے گزار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں کل صحابہ جنتی ہیں ساڈا اے ایمان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے کل صحابہ جنتی ہیں ساڈا اے ایمان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے مدنی نال ویکھو یارو ستے وچ مزار ہے مدنی نال ویکھو یارو سونگے وچ مزار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں اگے اللہ میں نو توفیق دیتی تے ایک جملہ میں پیار نہ لکھیا محبت دے نال دین دی بقا لائیاں جان دیاں بازیاں اللہ نے عطائیاں پھر جنتی شہزادیاں دین دی بقا لائیاں جان دیاں بازیاں اللہ نے عطائیاں پھر جنتی شہزادیاں صحابہ لئی جو بیٹھیاں کر کے خود سنگار ہیں صحابہ لئی جو بیٹھیاں کر کے خود سنگار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں میرے پیغمبر دے صحابہ تے جیرا نہ کریا کر فیصلہ بادیو ایمانداری نال میری گل دا جواب دیو تواڈی مسجد دے ماشاءاللہ امام نے کاری نعیم الرحمان صاحب ایتھے بچیاں نو صبح شام پڑھاندے نے اللہ دی توفیق نال حضرات بچیوں نہ کو پڑھن والے سال پڑھن 2 سال پڑھن تے 2 سال دے بعد اے بچے جناب کسے مجلس سے بہ جان انہاں نوں قاری صاحب کہن میں انہاں نوں 2 واری قرآن پڑھایا قاری صاحب کہن میں انہاں دی بڑی تربیت کیتی ہے تے بچہ جڑا ہے او دے کول قرآن سنیا جائے اور جناب لوگ گلاں کرن لگ جان کی پڑھایا بھئی کنے پڑھایا کی سمجھایا اگر انہاں بچیاں دا کوئی معاملہ بن جائے تے لوگ کی کہن گے کدے تے اعتراض کرن گے بچیاں دے استاد تے اعتراض کرن گے اگر انہاں بچیاں دے کریکٹر تے انہاں بچیاں دے کردار تے کوئی گل آئے گی ہر بندہ آکھے گا انہاں دا استاد کیڑا ہے انہاں نوں پڑھانے والا کیڑا ہے تے کدی غور کیتا ہی صحابہ دے کردار تے شک کرنے والے بے ایماناں تینوں پتہ نہیں انہاں دا استاد کون ہے میرے پیغمبر دے تربیت یافتہ صحابہ تے اعتراض کرنا ہے در حقیقت تو میرے محبوب پیغمبر تے اعتراض کیتا ہے دنیا دا استاد اپنے شاگرد دی توہین برداشت نہیں کردا میرے استاد محترم بابا جی یحییٰ رسول لغری رحمہ اللہ دنیا چلے گئے تھے آئے سن تو کو ایک دفعہ نماز بھی پڑھائی سی
اسلام آباد دے اندر ایک بہت بڑے عالم دین کو بیٹھے سن، انہوں نے بڑی محنت نال کھانا پکایا اور انہوں واسطے تیار کیتا تے انہوں نے شاگرد دے متعلق انہوں نے کچھ نازیبا الفاظ بولتے غصے اندر تے استاد جی نے دسترخوان چک کے مارے، انہوں نے کہا میرے شاگرد دے بارے دل وچ بغض رکھے تے میں روٹیاں کھاواں تیرے کولوں، میں نہیں مندا تینوں عالم دین اگر تو میرے شاگرد دا قاری قرآن دا ادب ہی نہیں کردا۔ تے نبی پاک علیہ السلام دے صحابہ دا دل دکھائیں تے کی سمجھنا اللہ دے نبی تے نال پیار کرن گے؟ نہیں نہیں، میرے پیغمبر دے یار میرے نبی نو بڑے پیارے نے۔ اللہ فرما دے نے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا۔ اللہ اکبر، اے ہو یار نے جنہاں دا اللہ نے قرآن ذکر کیتا ہے، انہاں دیاں وفاواں دا ذکر، انہاں دیاں داماں دا ذکر قرآن کیتا ہے۔ صحابہ دی سوچ تے فکر تے غور کرے آجے دنیا نہیں سی چاہی دی صحابہ نو۔ اللہ اکبر، ذات محترم مسند احمد دی روایت سنے آجے انصار صحابہ مدینے والے این جناب کنویاں دے وچوں کھوواں دے وچوں پانی نکالیا کر دیتے، کھیتاں نو لگان دے تے تھک کے پریشان ہو گئے، کہیں نے یار انج کرنے ہاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول جانے ہاں تے جا کے کہنے اللہ دے نبی دعا کرو نا، سانو اے بڑی مشقت ہوندی ہے، اللہ پتھراں دے وچوں چشمے جاری کرے تے ساڑیاں فصلاں سیراب ہو جامن۔ تے صحابہ اکرام کٹھے ہو کے نبی پاک کو لاگے تے اللہ دے نبی نے ویکھیا یارانو تے حضور خوش ہوئے تے آقا فرما دے انصار صحابہ اینے کٹھے ہو کے آئے ہو، انج لگدا ہے کوئی ضروری حاجت لے کے آئے ہو، ضروری کام دے مقصد نہ لائے ہو۔ اللہ دے نبی بالکل ایسے واسطے ہیں تے میرے پیغمبر فرماتے ہیں صحابہ جو منگو گے لب جائے گا، میں بھی آج جو رب کو سوال کرانگا اللہ خالی نہیں موڑے گا، دسو کی چاہیے ہے۔ تے صحابہ سوچی پہ گیا پتے مشورہ کرن لگے ایڈی وڈی آفر ہے تے دنیا دا پانی منگن لگے ہو، خیال کرو یار، سوچ سیدھی کرو، ایڈی وڈی آفر دایا نہ کرو۔ تے واپس آکے کہیں دے اللہ دے نبی کچھ بھی نہیں، مغفرت دی دعا کر چھڑو۔ ایڈا وڈا موقع دایا کرنا اسی آنے ہیں بس جو لبے بس مال ہی لبے، نہ دعا چاہی دیئے، نہ سانو محبت لوگاں دی چاہی دیئے، نہ اخلاص چاہی دا ہے، مال چاہی دا بس۔ نہیں نہیں میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دے صحابہ کہنے لگے اللہ دے نبی آئے جس مقصد واسطے کہ پانی دے چشمے جاری ہومن، پر سونے ہیں اے نہیں ہون ساڑی مغفرت دی دعا کرو۔ تو اللہ دے نبی فرمایا اللہ سونے ہیں میرے انصار صحابہ دی مغفرت فرما دے۔ صحابہ نالی کہنے لگے کیسے عظیم لوگ، اللہ دے نبی ساڑھے بچیاں واسطے بھی دعا کرو۔ نبی پاک نے بچیاں دی مغفرت دی دعا کی تھی، اللہ دے نبی انہاں دے بچیاں واسطے بھی دعا کرو۔ میرے پیغمبر نے دعا کی تھی اللہ دے نبی ساڑیاں بیویاں واسطے رشتہ داراں واسطے دعا کرو، حضور نے انہاں واسطے دعا کی تھی۔ تے کتنے عظیم لوگ نے فرمایا سونےو ساڑے خادماں واسطے، ساڑے نوکراں واسطے، ساڑیاں لونڈیاں واسطے بھی دعا کرو۔ کیسی پیاری سوچ صحابہ دی، کیسی فکر صحابہ دی، او بھی جہنم تو بچ جائے، اے بھی جہنم تو بچ جائے۔ اللہ اکبر، کیوں نہ فکر رکھن مرید کی دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے پیغمبر فکر ہی امت دی رکھ دے، ہر امتی جہنم تو بچ جائے۔ صحابہ کہندے نے اللہ دے نبی ساڑی مغفرت دی بھی دعا کرو، ساڑے بیوی بچیاں واسطے دعا کرو، انہاں دے بچیاں واسطے دعا کرو، انہاں دے بچیاں واسطے دعا کرو، ساڑے خادماں تے لونڈیاں تے نوکراں واسطے بھی مغفرت دی دعا کرو۔ کیسے عظیم لوگ نے، اجتے جناب سکا پرا نوں برداشت نہیں پیا کردا تے اللہ دے نبی دے یار کہندے نے سونیا ساڑیاں لونڈیاں بھی
بخشیاں جاون ساڈے غلام بھی بخشے جاون قربان جاواں کیسی پیاری سوچ صحابہ دی اگے لے کے چلنا حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی عنہ بیان کردے نے مینوں بڑا شوق ہوندا سی اللہ دے نبی دے نال رات گزارن دا یعنی اللہ دے نبی رات عبادت کریا کردے تے میں وی نال عبادت کرن دی خواہش رکھدا اور میں نبی پاک نو وضو کرایا کردا حضور نو جناب پانی لیا کے دیندا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خیال کردا ایک دن اللہ دے نبی فرماتے نے ربیعہ آج دسنا مانگنا کی منگنا چاہنا ہے سوال کرنا کی کہنا چاہنا ہے قربان جاواں حضرت ربیعہ بن کعب رضی اللہ عنہ کون کہہ رہا ہے نبیاں دا سردار کہہ رہا ہے شافع پیغمبر کہہ رہا ہے اللہ اکبر پوری کائنات دا سردار نبی کہہ رہا ہے اللہ دے نبی دی شان تے وے اللہ فرماندے نے سونیا تسی کہو نا اسی احد پہاڑ بھی سونے دا بنا دینے ہاں اللہ اکبر سونیا دسو تے صحیح تانوں کی چاہیے ایڈے وڈے عظمت شان والے نبی آکھیا ربیعہ مانگ کی منگنا ہی کر سوال کی کرنا ہی تے حضرت ربیعہ بن کعب دی سوچ ویکھیا جے ہے بھی بچہ ہے جوان نہیں اجے تھوڑی عمر ہے تے حضرت ربیعہ فرماتے نے اللہ دے نبی جی اور کچھ نہیں چاہیدا جنت وچ تہاڈا ساتھ چاہیدا ہے سونے جنت تے تہاڈا پڑوس چاہیدا اور کچھ نہیں چاہیدا فرمایا ربیعہ کیسا سوال کیتا ہی اور کچھ مانگو اور کچھ ہے ہی دینے نہیں اللہ دے نبی مینوں جنت تے تہاڈا گوانڈ ہی چاہیدا کیسی سوچ کیسی فکر ہے سانوں یہ فکر ہی کوئی نہیں خیال ہی کوئی نہیں اسی جناب جو گندے بندیاں دیاں مجلساں تے گندے بندیاں دیاں گلاں تے گندے جناب نچن تے ٹپن والیاں دے نال ساڈیاں محبتاں نے نبی پاک علیہ السلام فرماتے نے ربیعہ کام بڑا وڈا آکھیا آئی میں دعا کراں گا اللہ خیر کرے گا مگر ربیعہ تینوں میری اس معاملے مدد کرنی پینی ہے اللہ دے نبی کی کرنا ہے فرمایا کثرت دے نال نفل پڑھیا کر فرض تے پڑھنے ہی نے زیادہ تو زیادہ سجدے کر زیادہ تو زیادہ قیام کر اللہ اکبر اللہ تینوں جنت وچ میرا پڑوس عطا کر دے گا فیصلہ بادیا جنوں جنت وچ سونے نبی دا پڑوس لب گیا ایتھے جناب کسی بندے دا مکان ایم پی اے دے نال ہوئے ایم این اے دے نال ہوئے او دی چھاتی بڑی چوڑی ہوندی ہے کہندا مینوں کنے پوچھنا ہے مینوں کنے چھیڑنا ہے ایم پی اے ایم این اے فلاں وزیر میرا ہمسایا ہے دس یار او دی کڈی اونچی شان ہوئے گی جدے آمنہ دے لال گوانڈی ہون گے جنت ہائے ہائے بہارا جنت دیا نبی پاک علیہ السلام دا صحابی کہندا سونےو جنت دے اندر تہاڈا گوان چاہیدا فرمایا پھر ربیعہ نمازاں بہتیاں پڑھیا کر سجدے بہتے کریا کر نفل زیادہ پڑھیا کر اللہ جنت وچ میرا گوان دے چھڈے گا فکر صحابہ اللہ اکبر صحابہ دی سوچ اللہ اکبر کیسی پیاری فکر تے سوچ اگے لے کے چلنا نبی پاک علیہ السلام دے صحابہ دیاں فکراں تے سوچاں مسلم شریف دی روایت ہے نبی پاک علیہ السلام دی ایک صحابیہ میرے پیغمبر دی صحابیہ بیمار عورت ہے تے اللہ دے نبی کو آ گئی کہندی اللہ دے نبی جی میں کئی سالاں تو بیمار ہاں تے بیماری مینوں انج دی لگی ہوئی ہے اللہ دے نبی مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے کدی بازار اندر کدی گھر اندر جتھے ہوواں دورہ پہ جاندا ہے تے اللہ دے نبی دورہ پیندا تے میں حالوں بیال ہو جانی تے بڑی تکلیف ہوندی ہے لوگ گلاں کردے نے تے مذاق اڑاندے نے اللہ اکبر ویر کسے دے نال انج دا کوئی معاملہ بن جائے بیماری والا تے مذاق نہ اڑایا کر گلاں نہ سنایا کر تینوں کی پتہ ہے جدا جوان پتر بازار وچ ڈگا پیا ہے اس باپ دے سینے تے کنیاں چھریاں چلدیاں پیاں نے تینوں کی پتہ ہے جدی بیٹی نوں دورہ پے گیا ہے تے تو گلاں بنان لگ جانے تے تانے مارن لگ جانے اس ماں تے کی بیتدی ہون گیاں انج دیاں گلاں نہ کریا کر اور یاد رکھ سنیا تلک الیام نداولھا بین الناس اللہ دن بدل بدل کے لے آندئی آج کسے نو تکلیف وچ ویکھ کے اوندا مذاق اڑان لگ جانا ہے اللہ اکبر نقلاں اتارن لگ جانا ہے کہ کل اگر تیرے تے موقع آ گیا تے پھر کیڑے پاسے جائیں گا نانا کہندی اللہ دے نبی جی میں بڑی پریشان ہاں سونیا محبوبہ اللہ دے نبی جی دعا کرو اللہ مینوں صحت عطا کر دے اللہ مینوں تندرستی عطا کر دے قربان جاواں تے اللہ دے نبی فرماندے نے میری صحابیہ
صحت واسطے دعا کرانی ہے تے میں کر دینا تے اگر تو اس بیماری تے صبر کر جاویں تے میں جنت دی دعا کر دینا ہائے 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 صحابیہ نے ایک لمحہ بھی نہیں سوچیا بھی صحت بندہ آتا یار بندہ بیمار ہو جائے بندے نو شے ہی چنگی کوئی نہیں لگی صحابیہ کہندی اللہ دے نبی دنیا دی زندگی تے گزر ہی جانی ہے تسی جنت دی دعا دے چھڑو فکر صحابہ سوچ کیڈی بلندے فرمایا اللہ دے نبی جنت دی دعا دے مونا کوئی گل نہیں میں صبر کر جاواں گی یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین مولا کریم فرماتے ہیں ایمان والےو صبر کریا کرو نماز پڑھیا کرو اللہ دی مدد شامل آل ہوئے گی صبر کرنے والیاں دی اللہ نصرت کردہ اللہ انہاں دے نال ہوندا ہے اللہ اکبر اللہ دے نبی میں صبر کراں گی تسی جنت دی دعا دے چھڈو نا تے میرے نبی دعا کیتی اللہ اے تے جنت واجب کر دے حضرات بی بی چلی اوئے میری ماں بہن گل تے غور کری کڈی سوچ بلند صحابیہ دی کڈی سونی فکر نبی پاک دی صحابیہ دی کاش میری بہنا تیرا کردار بھی انج دا بن جائے کاش میری ماں تیری سیرت بھی انج دی بن جائے انج صحابیہ جلدی جلدی دروازے وال پہنچی ہے تے واپس مڑ کے آئی اللہ دے نبی جی ٹھیک ہے تسی جنت دی دعا کیتی میں صبر کراں گی پر سونے ایک دعا اور کر چھڈو نا لاکھ بار میرے تے مرگی دا دورہ پوے سونے جدوں دورہ پیندا ہے تے میرا ستر کھل جاندا ہے مینوں ہوش نہیں رہندا تے بے پردہ ہو جانیاں بس سونے ایک نکی جی دعا کر چھڈو نا لاکھ بار دورہ پوے میرا ستر نہ کھلے اللہ دے نبی میں گر جاواں حضرات نے محترم بعد روایات چند کالے جے رنگ دی بی بی ہے تے عمر بھی کافی ہو چکی پر کتنی حیا دار ہے کتنی غیرت والی ہے اللہ دے نبی دورے پین مینوں بازاراں دے اندر یا گھر دے اندر اللہ دے نبی بیماری روے جو عمر دی ہوے میں اللہ دی رضا تے راضی ہاں پر دعا کرو میرا ستر نہ کھلے میرا پردہ ضائع نہ ہوے اے نہیں حیا دار عورتاں اللہ اکبر اللہ فرماتے ہیں یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ تعالیٰ فرماتے ہیں سونیاں بیویاں نو ہی کہہ دے بیٹیاں نو ہی کہہ دے مومنین دیاں عورتاں نو ہی کہہ دے اپنی زینت نو چھپا کے باہر آنا ہے پردہ کر کے باہر آنا ہے کیسی عظیم صحابی آئے سوچ کڈی تے میں پہلے دسیا سوچ چنگی انجام چنگا فکر اچھی انجام اچھا اللہ اکبر صحابہ دیاں فکران تے سوچا اوہ لوگو صحابہ نے محبت کرنے والے بن جو پیار کرنے والے مسلم شریف دی روایت ہے اللہ اکبر اللہ تعالیٰ دے قرآن دی آیت مبارکہ نازل ہوئی نا سورہ حجرات دی آیت مبارکہ اللہ رب العالمین فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اللہ تعالیٰ فرماتے ہیں ایمان والےو نبی پاک علیہ السلام دے کول اچھی نہ بولیا کرو میرے پیغمبر دی آواز تو تواڈی آواز بلند نہیں ہونی چاہیے ایسا نہ ہوئے کہ تانوں پتہ بھی نہ لگے تواڈے اعمال ہی برباد ہو جاون تواڈیاں نیکیاں ہی ضائع ہو جاون تے نبی پاک دے کے یار حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی قرآن پاک دی آیت نو سن لیا اسی روزانہ سننے ہاں ہر خطبہ جمعہ وچ قرآن دی آیتاں سننے ہاں ہر نماز وچ قرآن دی آیتاں سننے ہاں ہر بیان قرآن دی آیتاں سننے ہاں موبائلاں تے تلاوت قرآن دی آیتاں سننے ہاں اثر ہی کوئی نہیں دس تو مس نہیں ہوندے 19 دا فرق بھی نہیں آندا صحابی رسول نے آیت مبارکہ سنی ہے آواز بلند ہوئی تے اعمال ضائع ہو جان گے حضرت ثابت بن قیس دا آواز قدرتی طور تے بلند ہے بعض بندیاں دی آواز ہولی بھی بولن تے اونچی بلند آواز نکل دی ہے تے حضرت ثابت بن قیس پریشان ہو گئے تے گھر ہی بیٹھ گئے تے مجبور ہو گئے
مسجد نہ آون. اللہ دے نبی پوچھیا صحابہ ثابت نظر نہیں آندا. فرمایا سونےو پتہ کر لینے آ. صحابی کیا پتہ کرن. فرمایا ثابت اللہ دے نبی پوچھ دے سن تو مسجد نہیں آندا کی مسئلہ بنیا تے حضرت ثابت بن قیس رون لگ پے ٹائی مار کے رون لگ پے. فرمایا کی کراں یار میں تے برباد ہو گیا ماں بڑا پریشان ہو گیا. ثابت کی بنیا یار قرآن کہندا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. میرے پیغمبر کو اونچی نہیں بولنا. آواز نبی پاک دی آواز تو بلند ہوئی تے عمال برباد ہو جانے نے تے میری آواز تے قدرتی طور تے بلند انج لگدا اللہ نے ایت میرے بارے نازل کیتی ہے. میں بولدا ہواں تے رب نوں گل چنگی نہیں لگی. اج دے بعد نہیں جانا مسجد نبی اندر نہیں جانا سونے نبی دی مجلس اندر. ہو سکتا ہے زبان وچ ایک جملہ نکلے تے اعمال برباد ہو جاون. فیصلہ بادی آسی تے کدی نہیں سوچیا زبان وچوں کیڑا جملہ نکال دے پیاں تے کتھے نکال دے پیاں تے کدے سامنے نکال دے پیاں کدی نہیں سوچو. اے زبان دا خیال کریا کر. اے دے ایک جملے تینوں جہنم دا بالن بنا دینا ہے ایک جملے تینوں جنت دا مہمان بنا دینا ہے. اپنی زبان نو چنگا استعمال کریا کر. فرمایا میں ڈر گیا مال برباد ہو جان گے. اللہ دے نبی نو پتہ لگیا نا تے نبی پاک علیہ السلام خود چل کے آئے. فرمایا کی بنیا صاحب اللہ دے نبی جی ڈر گیا مال برباد ہو جان گے. کیسی فکر ہے صحابی نو میری نیکی ضائع نہ ہو جائے. اسی تے جناب رات نو صدقہ کرنے تے دن دے اجالے چ لوکاں نو دسن لگ جائے راتی 20 لاکھ روپیہ میں دیتا ہے. اسی تے جناب کوئی جناب 10 اٹاں لے کے مسجد نو دے دئیے تے جناب زمانے ٹنڈورا پٹ دینے ہاں ایک غریب دے گھر راشن پہنچا دئیے تے پوسٹاں لگ جاندیاں نے فیس بک تے. صحابی رسول کہندا میں ڈر گیا میرے اعمال ہی نہ برباد ہو جاون. تے اللہ دے نبی فرماتے نے ثابت پریشان نہ ہو اے ایت تیرے واسطے نازل نہیں ہوئی تیرے بارے نازل نہیں ہوئی تو نہ ٹینشن لے. فکر صحابہ اللہ اکبر کیسی فکر تے سوچ. صحابہ نو آخری واقعہ تاڑے سامنے رکھا بات نو ختم کریے. میرے پیغمبر دے صحابہ دی فکر کیے نیکیاں برباد نہ ہو جاون. فکر کیے نیکیاں چنگے لنگ جائیے. فکر کیے آپ دی رضا لب جائے اللہ مغفرت کر دے. فکر کیے اللہ اکبر ساڈا حیا تے پردہ دایا نہ ہوے. کیسی فکر ہے صحابہ دی. نبی پاک علیہ السلام نے صحابہ دے سامنے جہنم دیاں ہولناکیاں بیان کیتیاں. نبی پاک علیہ السلام نے آخرت دے عذاباں دا ذکر کیتا. ایک میرے نبی دا یار ہے گھر جا کے رون لگ پیا تے ٹائی مار کے کہندا اللہ سونیا او آخرت دے عذاب اسی کیویں برداشت کران گے. اللہ سونیا نہیں برداشت کیتے جانے. اے کائنات دا ربا جڑے آخرت اندر عذاب دینے نہیں تو دنیا تے مینوں دے دے. اللہ دنیا تے بیماریاں دے ذریعے پریشانیاں دے ذریعے میرا امتحان لے لے. اللہ جہنم دی عذاب برداشت نہیں ہون گے. اللہ قبر دا عذاب برداشت نہیں ہوئے گا. کدی تم ہی کلیاں بے کے سوچی آئی کدی تم ہی قبر تے اشر دا فکر کیتا ہی کدی تم ہی جہنم دیاں اللہ کیاں تے غور کیتا ہی. اللہ اکبر سے آپ بھی کہندا اللہ مینوں دنیا تے جڑی سزا دینی ہے دل تے چند دناں چ ہڈیاں دی مٹھ بن گیا. صحیح مسلم وچ لکھیا ہے ہڈیاں دی مٹھ بن گیا. تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نوں پتہ لگیا تے میرے پیغمبر دی ماہرداری دا کرن واسطے گئے تے آقا ویکھی نہ کیفیت تے آقا فرماتے نے صحابیاں انج لگدا ہے رب کول مانگ کے بیماری لے لی تے رو کے کہندا اللہ دے نبی انج ہی ہویا ہے میں ڈر گیا اللہ دے عذاباں تو. میں آکھیا اللہ دنیا دے عذاب دینے نہیں دے لے آخرت دے جرے نہیں جان گے. اج اس گرمی تو گھبرا کے اسی جناب کڈے کڈے بول بولن لگ پینے آ. کدی غور کیتا ہی قبر والی گرمی تے کدی غور کیتا ہی حشر والی گرمی تے کدی غور کیتا ہی جہنم دیاں ناکیاں تے. جب بھی کہندا میں دعا کیتی اللہ مینوں دنیا تے سزا دے تے میرے پیغمبر فرماندے نے صحابیہ اج تو بعد انج نہیں کہنا انج نہیں کہنا بلکہ کہنا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ سونیا میری دنیا بھی بہتر بنا میری آخرت بھی بہتر بنا. اللہ مینوں جہنم دے عذاب تو بچا لے. انج دعاواں کرنیاں نے انج دعاواں. اللہ اکبر فکر صحابہ سوچ صحابہ دی تڑپ صحابہ دی. اللہ اکبر تم ہی غور کر تم ہی فکر کر غور تم اپنی اخیر اتے
نہ کر تو مان جگیر اتے کچھ دن دا بندے اپرونا ہے افسوس تیری تدبیر اتے اے دنیا مسافر خانہ ہے چند روز دائیں تھے ٹکانائیں بڑے بول نہ پھپین راگیر اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے جد موت نے آن گرونا ہے ہاتھ پھڑی کے کسے نہ اٹھونا ہے ہاتھ پھڑی کے کسے نہ اٹھونا ہے ہاتھ پھڑی کے کسے نہ اٹھونا ہے بس رون تیری بس لڑن تیری جاگیر اتے افسوس تیری تدبیر اتے تیرے گل دے کپڑے لاون گے دو چادراں وچ دفناون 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 گے نہ ترس کرن دلگیر اتے افسوس تیری تدبیر اتے اوے نہ کوٹیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے مٹی پون تیری تصویر اتے مٹی پون تیری ہر یار کہے گا تیرا سکا پرا کہے گا پیچھے یار چار بکا میں بھی پا لوا سجن کہن گے اوے جڑے تیرے بدن تے مکھی نہیں سی بین دیں دے تیرے منہ تے مٹی پا کے آ جان گے تیرے بدن تے مٹی پا کے آ جان گے تے پتہ نہیں کسے تیرے آکے دعا بھی کرنی ہے کہ نہیں کرنی دنیا چھڑ جانا ہی اپنی آخرت دا فکر کریا کر سوچ صحابہ والی بنا لے اوے ایمان صحابہ والا بنا لے فکر صحابہ والی بنا لے انہاں کوٹیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے مٹی پون تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے جد رب دی عدالت جانا ہے نیک عمل تیرے کم آنا ہے کر عمل لیاس زمین اتے افسوس تیری تدبیر اتے کر غور تو اپنی اخیر اتے افسوس تیری تدبیر اتے رب العالمین فرما دینے تراہم رکان سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من نثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ تعالی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین جیسی سوچ اور فکر پیدا کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.